توجہ میری حل کرو. رب کائنات نے اس کائنات اندر بہت ساریاں مخلوقات پیدا فرمائیاں نے، لیکن اللہ نے سب نالوں آلہ کسے نو بنائے تے انہوں حضرت انسان کہیں دینے. کی کہیں دینے؟ بولو ہاں انسان. انسان بولو کی کہیں دینے؟ سارے نہیں بولے. کی کہیں دینے؟ انسان بشر رب دا بندہ. اللہ کریم نے جنہ نالوں نوریاں نالوں بھی اللہ نے آلہ بنایا ہے. اور انہ بشریاں دا سردار اللہ نے کنوں بنایا ہے؟ آمینہ دلال حضرت محمد. سارے پڑھو صلی اللہ علیہ وسلم. جس بندے نے اس محفل چ بہ کے درود نہیں پڑھنا اتھے بہن دا فائدہ نہیں بلکہ نقصان ہے. جبریل دی بد دعا دے مستحق بنو گے. اس واسطے جاگو اور محبت اور پیار نال درود پڑھ دے جاؤ. انا سید ولد آدم یوم القیامت ولا فخرا. آدم دی جتنی بھی اولاد ہے، انبیاء، صحابہ، اولیاء، اللہ نے ساریاں دا سردار بنایا ہے ساڑے امام جناب محمد. سارے ایک باری پڑھو صلی اللہ علیہ وسلم. جدوں نبی پاک نو بشر کیا جاندے رب دا بندہ کیا جاندے تے کئیاں پائیاں دے دل چ فوراً آ جاندے ویکھیے ہی ساڈا مولوی کہندا نہیں سی اے اپنے ارگا کہندے نے، اے اپنے ارگا کہندے نے، بڑے بھرا دے برابر سمجھدے نے. استغفر اللہ معاذ اللہ. انہاں دے نزدیک چ نبی پاک دا خیال نماز چ آ جائے تے نماز ہی ٹوٹ جاندی ہے. کس بے ایمان نے آکھے؟ کس لعنتی نے آکھے؟ اہل حدیث دا عقیدہ جس نماز اندر نبی پاک دا خیال نہیں آندا اللہ وہ نماز قبول کردا. اچھی بولو. جنہوں اللہ نے زبان دیتی اپنے محبوب واسطے بولو اللہ وہ نماز قبول کردا. جس نماز اندر درود کوئی نہیں اللہ وہ نماز قبول نہیں کردا. جس دعا اندر درود کوئی نہیں اچھی بولو اللہ وہ دعا بھی قبول کردا. ذات اعتبار نال اللہ نے آمینہ دلال نو بشر بنایا ہے. اچھی بولو کی بنایا ہے؟ سارے نہیں بولے جنہ دا عقیدہ ہے اے قرآن دا عقیدہ ہے، قرآن دا عقیدہ ہے، حدیث دا عقیدہ ہے. اللہ نے ذات دے اعتبار نال میرے نبی نو بشر بنایا ہے. ایک باری اچھی بولو کی بنایا ہے؟ اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی پاک دے صحابہ نال پیار کرنے والو، میرے نبی پاک دی اہل بیت نال پیار کرنے والو، رب کائنات نے ذات دے اعتبار نال بشر بنایا. کیونکہ رب کائنات نے جنیاں بھی مخلوقات پیدا فرمائیاں نے اللہ نے سب نالوں اعلیٰ انسان نو بنایا. اللہ نے بشر نو بنایا، اللہ نے بندے نو بنایا. میں نہیں کہہ رہا قرآن. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامیر. رب کائنات نے 4 قسمہ کھا دیاں. اونچی بولو کنیاں قسمہ؟ اللہ نے 4 قسمہ کھا دیاں. ہائے مالکاں تسی قسمہ نام ہی کھان دے تے اسی گل من لینی سی. رب کائنات فرماندے نے میرے بندیوں تسی تے بغیر قسمہ تو من لینی سی. کئی بدبخت انج دے نے میں رب قسمہ پیا چکنا وا. اللہ فرماندے نے مینوں تین دیاں قسماں، مینوں زیتون دیاں قسماں، مینوں طور سینا دیاں قسماں، مینوں امن والے شہر دیاں قسماں. اللہ انیاں قسماں کیوں کھا دیاں جے؟ اللہ فرماندے نے لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم.
دھیان میرے وال کرنا ہے, دھیان میرے والی کو تھوڑی جی کٹا دیو, میک دی آواز کھول دیو, گین بھی کھول دیو. آمینہ دے لال دا کلمہ پڑھنے والو توجہ کرے ہو. ذات دے اعتبار نال رب کائنات نے میرے نبی نو بشر بنایا, لیکن شان دے اعتبار نال اللہ کریم نے فرمایا ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. مسلمانوں, ذات دے اعتبار نال رب کائنات نے میرے نبی نو بشر بنایا, لیکن شان دے اعتبار نال رب کائنات نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اے مومنو, رب کائنات نے ذات دے اعتبار نال میرے نبی نو بشر بنایا, لیکن شان دے اعتبار نال رب کائنات نے میرے نبی دی پیشانی دا ذکر قرآن اندر, میرے نبی دی آنکھیاں دا ذکر قرآن اندر, میرے نبی دے چہرے دا ذکر قرآن اندر, میرے نبی دی زبان دا ذکر قرآن اندر, میرے نبی دے بولن دا ذکر قرآن اندر, میرے نبی دے سینے دا ذکر قرآن اندر, میرے نبی دے ہتھاں دا ذکر قرآن اندر, میرے نبی دے خلق دا ذکر قرآن اندر, میرے نبی دے دنہ دا ذکر قرآن اندر, میرے نبی دیاں راتاں دا ذکر قرآن اندر. اللہ اللہ میں قربان جاواں مسلمانوں, رب کائنات دی قسم ہے, اللہ نے قرآن پاک اندر میرے نبی دیاں بیویاں دا ذکر قرآن اندر, نبی دیاں بیٹیاں دا ذکر قرآن اندر, نبی دے بیلیاں دا ذکر قرآن اندر, نبی دی کملی دا ذکر قرآن اندر, نبی پاک دے بستر دا ذکر قرآن اندر. میں ذکر مصطفیٰ بیان کرنا چاہنا, لیکن عقیدے دی اصلاح کر لینا. ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا, لیکن شان دے اعتبار نال رب کائنات نے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وانک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. کو تھوڑی جی کٹ کر دیو, تھوڑی جی کو کٹ کر دیو. محبت نے ایک باری درود پڑھو محمد. وہ کو سمجھ آ رہی ہے؟ سجا چکو ہم ماشاءاللہ, جنہاں نو کوئی نہیں آندی بھئی, چلو تھوڑے ہی نہیں, خیر ہے. ذات دے اعتبار نال میرا نبی بشر ہے. اچھی بولو ذات دے اعتبار نال, جنہ دا عقیدہ صرف وہ بولو ذات دے اعتبار نال میرا نبی. اللہ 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 میں قربان جاواں, ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا, لیکن شان دے اعتبار نال رب کائنات نے میرے نبی پاک دے ماتھا پاک دا ذکر فرمایا, ذکر مصطفیٰ. اللہ میں قربان جاواں قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها. میرے سونیاں تسی زمین تے بیٹھ کے اپنی پیشانی دا رخ موڑو گے, میں رب کائنات آسمان تے بہ کے قبلہ تبدیل فرما دیاں گا. میرے نبی دیاں کھیاں دا ذکر قرآن پاک اندر. ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا, لیکن شان دے اعتبار نال میرے نبی دیاں سونیاں سونیاں پیاریاں پیاریاں اکھیاں دا ذکر بھی اللہ دا قرآن کر دے. ما زاغ البشر وما طغى. میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو, ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا, لیکن شان دے اعتبار نال میرے نبی دی زبان دا ذکر بھی قرآن اندر. اللہ فرماندے نے لا تحرک به لسانک لتعجل به. ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا, لیکن شان دے اعتبار نال میرے نبی دے بولن دا ذکر بھی قرآن اندر. اللہ فرماندے نے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اللہ اکبر. اللہ مسلمانوں,
میرے نبی دا کلمہ پڑھنے والو ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا لیکن شان دے اعتبار نال اللہ دی قسم ہے میرے نبی دے سینے دا ذکر قرآن اندر آیا اللہ فرماندے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا لیکن شان دے اعتبار نال اللہ نے میرے نبی دے ہتھاں دا ذکر قرآن اندر فرمایا اللہ فرماندے نے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا لیکن شان دے اعتبار نال اللہ نے میرے نبی دی کملی دا ذکر قرآن اندر فرمایا اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کوئی اللہ دا نا آجے تھوڑی کو کٹا دیو تھوڑی جی کٹا دیو مہربانی آواز زیادہ کر دے آواز تھوڑی کھول دیو ایکو کٹا دیو مہربانی درود پڑھو ہاں حضرت محمد اللہ تعالیٰ نبی پاک دے چہرے دا دیدار نصیب فرمائے پیار اور محبت نہ میرے نبی تے رج رج کے درود پڑھیا کرو حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ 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 میں قربان جاواں مسلمانوں میرے نبی نال پیار کرنے والوں ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا ایک واری بولو نا میرے نبی نو جنوں اللہ نے زبان دیتی ایک واری ضرور بولے عقیدے دی بات ہے اللہ نے میرے نبی نو بشر بنایا بولو کی بنایا اللہ دی قسم بشر بنایا لیکن شان دے اعتبار نال اللہ نے میرے نبی دے بستر پاک دا ذکر فرمایا اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر مسلمانوں ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا لیکن شان دے اعتبار نال اللہ نے میرے نبی دے شہراں دا ذکر بھی قرآن اندر فرمایا اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا لیکن شان دے اعتبار نال اللہ دی قسم ہے رب کائنات نے میرے نبی دیاں بیویاں دا ذکر بھی قرآن اندر فرمایا اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ذات دے اعتبار نال میرا نبی بشرے تے شان دے اعتبار نال بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر نبی پاک تو اونچی ذات تے صرف سجا ہاتھ چوکے جندہ عقیدہ نبی پاک تو اونچی ذات تے صرف اللہ دی نہیں جی نہیں اسی تے او نور کہیں دے ہی نہیں تسی کیڑا نور کہیں دے ہو اسی کہنے ہیں نور من نور اللہ ہیں جی اگر اے شرک نہیں تے دنیا تے ہور شرک ہی کوئی نہیں ہیں جی اگر اے شرک نہیں اللہ دے نور دے بچوں نور سورۃ الاخلاص آندھی ہے کسے نو کنو کنو آندھی ماشاءاللہ سارے نو آندھی ہے 3 باری پڑھیا کرو اللہ پورے قرآن دا ثواب عطا فرماندا ہے ترجمہ بھی آندا ہے ہیں جی ترجمہ آندا ہوئے تے پھر رولا ہی نہ پوے کہ اللہ دے وچوں نور
اللہ فرماندے نے بسمillahirrahmanirrahim قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد لم یلد ولم یولد لم یلد ولم یولد رب کائنات فرماندے نے لوگو نہ میں کسے وچوں جڑیا گیا نہ میں کسے نو جڑیا اللہ اکبر اللہ کائنات والے ہو رب کائنات دی قسم ہے اللہ نے میرے نبی نو بڑیاں شاناں دتیاں بڑے مقام دیتے بڑیاں عزتاں دتیاں بڑیاں بلندیاں دتیاں بڑے رتبے تے مقام عطا فرمائے نے ضروری نہیں کہ نبی پاک نو رب دا حصہ بناؤ تے پھر ہی شان مکمل ہوئے گی کیوں جی جیڑی رب نے شان دیتی ہے تھوڑی ہے رب دا حصہ بناؤ گے تے شان پوری ہوئے گی اللہ اکبر اللہ کائنات والے ہو آؤ ذکر مصطفیٰ رب دا قرآن پڑھے میں نبی پاک دیاں چند حدیثہ سناواں ذکر کیتا آمینہ دے لال دا جنہ نے کیتا انسانہ نے کیتا جاندارہ نے کیتا جان والیاں چیزاں ذکر کر دیاں نے کمال کوئی نہیں اللہ دی قسم بے جان چیزاں بھی آمینہ دے لال دا ذکر کر دیاں نے کیوں جی فرمایا آج بھی مینوں پتھر یاد نے جڑے بچپن چ میں محمد پڑھو ہے ایک باری صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں میرے نبی فرماندے نے کائنات والے ہو اج بھی میں انہاں پتھراں نو جاننا وا جڑے بچپن چ مینوں سلام کیتا کردے سن اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی آپ فرماندے نے کائنات والے ہو میں اللہ دے نبی دے نال ایک سفر تے جا رہا ہاں میرے نبی قضائے حاجت جانا چاہ رہے نے میرے نبی علیہ السلام نو کوئی ٹیلا نظر نہیں آندا کوئی پہاڑی نظر نہیں آندی جدی اوڑ دے مگر بہ کے میرے نبی قضائے حاجت تو فارغ ہو جان ویکھی ذکر میرے نبی دا بے جان چیزاں اللہ دی قسم آمینہ دے لال دی گل نو من دیاں نے میرے نبی دا ذکر کر دیاں نے میرے نبی نال پیار کر دیاں نے میرے نبی نال محبت کر دیاں نے میرے نبی نال عقیدت کر دیاں نے میرے نبی دا احترام کر دیاں نے حضرت انس فرماندے نے لوگو اللہ دے نبی نو دو درخت دور نظر آئے نے میرے نبی نے دوواں نو اشارہ کیتا رب کائنات دی قسم دوویں درخت میرے نبی دا حکم مان کے میرے نبی دا آرڈر مان کے میرے نبی دا احترام کردیاں ہویا زمین نو چیر دے میرے نبی پاک دے کول آ گئے نے درخت اوے بے جان چیزاں بھی احترام کردیاں نے میرے نبی علیہ السلام اللہ دی قسم احد پہاڑ تے کھڑے ہوئے نے میرے نبی فرماندے نے لوگو میں احد نال پیار کرنا وا احد میرے نال پیار کر دے احد نے ہلنا شروع کر دیتا میرے نبی پاک نے ایڑی مبارک ماری ہے فرمایا احد ٹھہر جا تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے دو شہید کھڑے ہوئے نے اللہ دی قسم احد میرے نبی دے احترام اندر رک گیا اوے مسلمانوں اللہ دے نبی مسجد نبوی دے اندر کھڑے ہو کے خطبہ دیندے نے میرے نبی جمعہ پڑھاندے نے ایک درخت دے کول کھڑے ہو کے ایک عورت نے ممبر بنا کے دے دیتا میرے نبی ممبر تے آئے نے ما بین بیتی و ممبری روزہ تم من ریاض الجنہ اللہ کو دعا کر لا اللہ سونیا اپنی زندگی دے اندر نبی پاک دے روزے دا زید اللہ روزے دا دیدار نصیب فرما دے کرنا انشاءاللہ اللہ بیت اللہ دا حج نصیب فرما دے جانا انشاءاللہ لجانا اللہ کون ہے اللہ نے سجا چوکے بولو ہاں لجانا اللہ کون ہے اللہ اللہ لے جا تینو تیری رحمت دا واسطہ اللہ بیت اللہ دا حج نصیب فرما اللہ جننے آئے نے اللہ سارے انو بیت اللہ دا طواف نصیب فرما دے کیوں جی منظوری کرنا اللہ کون ہے پکی گالے اللہ کو دعا نہ کر لئیے بابا جی سمسام سب پڑھو رحمت اللہ علیہ پڑھ لو کچھ نہیں ہوندہ انشاءاللہ رحمت اللہ علیہ کئی حج کیتے تے جدو جاندے نے مین دعا اور بھی بڑیاں دعاواں لیکن مین دعا اللہ اگلے سال پھر لے آئیں اگلے سال پھر تے اللہ لے جاندہ سی کہ نہیں تسی کدی رو کے دعا کیتی اللہ بیت اللہ دا طواف نصیب فرما رو کے دعا کیتی جے نہیں کیتی ہوئے تے اللہ ضرور کروا دے
اللہ دی قسم ہے جڑا عقیدے نال رب کو رو کے بیت اللہ دا طواف منگدا ہے اللہ کروا دیندا ہے منگو گے انشاءاللہ اللہ مدت گزری یہ شک دیانو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے کر دے دوالے ہے نٹھ نٹھ کے تیرے کر دے دوالے ہے نٹھ نٹھ کے میرا پھیریاں پان نو جی کر دے میرا جی کر دے میرا دل کر دے اوے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے پلا پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے جندہ جندہ جی کر دے دو میں آچو کے کبھواں سبحان اللہ اللہ مدت گزری یہ شک دیانو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے کر دے دوالے ہے نٹھ نٹھ کے میرا پھیریاں پان نو جی کر دے تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی جتھے ایک نماز دی ہے لکھ بن دی اوتھے عمراں لگان نو جی کر دے نبی پاک دا صحابی کہندے ایک بی بی نے ممبر بنا دیتا تحفہ اللہ دے نبی علیہ السلام ممبر تے آئے نے او بے جان درخت میرے نبی علیہ السلام دی جدائی اندر رو رہے میرے نبی نے ممبر چھڑے آؤ اللہ دے نبی علیہ السلام نے درخت نو جفا مار لے آؤ اوے مسلمانوں میرے نبی دے یار کہیں دے نے اے درخت انجر ہوندہ ہے جی میں ماں دے اللہ ماں دی جدائی دے اندر بچہ روندہ ہے میرے نبی دا کلمہ پڑھنے والو ذکر مصطفیٰ سنن والے ہو اللہ دے نبی دا شہر مدینہ ایک بکریاں چران والا بکریاں پیاں چران دے بکریاں چران دیاں ایک بگیاڑ آ گیا بگیاڑ نے بکری نو اٹھا لیا انہیں سوٹا ماریا اپنی بکری نو چھڑا لیا ان بگیاڑ سامنے جا کے بہ گیا اللہ اکبر اللہ انسانہ طرح گلاں کر دے انسانہ طرح گلاں کر دے آمدہ بکریاں چران والے آگا اللہ نے مینوں رزق دیتا تو میرے کولوں کھولیا اوے چنگا کام نہیں کیتا اللہ نے مینوں رزق دیتا تو میرے کولوں کھولیا اوے چنگا کام نہیں کیتا اے بکریاں چران والا منہ چونگل لے کے کھلوتا ہے بگیاڑ پیا بول دے بگیاڑ بول دے اچھی بولو بول دے بگیاڑ پیا بول دے آندہ ایڈا حیران نہ ہو اے کوئی کمال نہیں کہ میں پیا بولنا جانور پیا بول دے اندے نالو ایک وڈی کمال دی گل دسا اے تیرے پیچھے مدینہ شہر ہے اس مدینے دی اندر ایک رب دا بندہ ہے جن دا نام محمد پڑھ لو صلی اللہ علیہ وسلم رب دی مرضی نال بول دے پچھلیاں خبراں بھی دس دے تے قیامت تک ہون والے حالات بھی بیان کری جا رہے ہیں اللہ اکبر اللہ کائنات والے ہو اللہ دا قرآن پڑھو اماں جی عائشہ نو کسی نے پوچھیا نا اماں جی نبی پاک دا خلق کی ہے فرمایا کانا خلقہ القرآن قرآن نہیں پڑھے گا اللہ نے سارے دا سارا قرآن نبی پاک دی شان اندر ہی نازل فرمایا ہے علماء تشریف فرمانے مینو اجازت نہیں نہ دل دیندے تے نہ ہی انہ دی موجودگی اجازت دیندی ہے میں زیادہ دیر گفتگو کراں نبی پاک دی شان اندر ایک دو اشعار سنا کے اپنی بات مکمل کرن لگا ایک بری جاگر دا ثبوت دیو حضرت محمد اللہ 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 میں قربان جاواں رب کائنات دی قسم ذات دے اعتبار نال اللہ نے میرے نبی نو بشر بنایا لیکن شان دے اعتبار نال اللہ اکبر اللہ مسلمانوں معراج دی رات جدو انبیاء دیاں صفاں بنیاں ہوئیاں نے حضرت
حضرت آدم علیہ السلام بھی موجود نے، حضرت نوح بھی موجود نے، ابراہیم بھی موجود نے، اسماعیل بھی موجود نے، نبی یعقوب بھی موجود نے، حضرت اسحاق بھی موجود نے، حضرت یوسف، سارے نبی موجود نے۔ اوے لوگو میں قربان جاواں آمینہ دے لال دی شان تو قربان جاواں، اوے شیما دے ویر دی شان تو قربان جاواں، بدر منیر دی شان تو قربان جاواں، وہابیاں دے پیر دی شان تو قربان جاواں۔ ایڈیاں ایڈیاں شاناں والے، ایڈیاں ایڈیاں مقاماں والے، ایڈیاں ایڈیاں عزتاں والے، ایڈیاں ایڈیاں لمبیاں عمراں والے نبی انج صفاں بنا کے کھڑے ہوئے نے۔ اوے لوگو صفاں دے اندر کئی کھڑے ہوندے نے لیکن مصلے تے کی جاندا ہے، آدم بھی کہندے ہون گے، نوح بھی کہندے ہون گے، ابراہیم، اسماعیل، نبی یعقوب، اسحاق، ہر نبی دا دل کردا ہے گا مصلے تے جان نو، لیکن مسلمانوں آمینہ دے لال دی شان اور مقام کیا ہے؟ ذات دے اعتبار نال اللہ نے بشر بنایا، لیکن شان دے اعتبار نال حضرت جبریل تشریف لے آئے نے، میرے نبی پاک دا گھٹ پکڑیا، مصلے تے کھڑا کیتا، آندے نے سونیاں جتھے آمینہ دا لال آ جاوے اوتھے کوئی نبی بھی مصلے تے جا سکدا؟ کوئی نبی مصلے تے جا سکدا؟ لیکن مولوی صاحب دے آندے نے حاضر ناظر نے تے بھج کے مصلے تے بھی چڑھ جاندے نے، ہیں مولوی صاحب آندے نے حاضر ناظر نے تے 2 گھنٹے تقریر آپ ہی کردے نے۔